حافظوا على الصلوات الوسطى حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، خطیب اعظم، رہبر اعظم، مرشد اعظم، کل کائنات دے سردار، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے، دوستو، بزرگو اور میری انتہائی عزت دے لائق معززات مکرمات ماؤں اور بہنوں، اللہ پاک دی جتنی بھی عبادت اور جتنی بھی تمہیدات، تسبیحات، تحلیلات کیتیاں جان کام نے، اگر انسان جس دن تو پیدا ہوئے اس وقت تو لے تے سجدے دے اندر گر جائے اور سجدے دے اندر ہی لیٹ کے اللہ دی عبادت کردہ رہے، تو میرا ایمان اور میرا یقین یہ کہندا ہے کہ اسی اللہ پاک دی ایک نعمت دا بھی شکریہ ادا نہیں کر سکتے۔ تو کیوں نہ ہوئے، پھر اسی اپنی طاقت دے مطابق، اپنی استطاعت دے مطابق اور اپنی ہمت دے مطابق اللہ تعالیٰ دی شب و روز، دن اور رات، ہر وقت ذکر، اذکار، عبادات کرتے رہیے تاکہ کچھ نہ کچھ ساری زندگی دا مل پی جائے اور ساری قدر اللہ دی نظر دے اندر بن جائے۔ بڑی ہی توجہ دے نال، بڑے ہی ذوق نال اور شوق دے نال بیٹھ کے اج دے خطبہ جمعۃ المبارک نو سننا اور کوشش کرنی ہے کہ اسی جو اج سنیے ਉਹਦੇ ਤੇ عمل کرن دی کوشش کریے اور اسی اپنی زندگی نو اس طریقے گزارن دی کوشش کریے۔ میں انشاءاللہ العظیم آج تواڈے سامنے ایک ایسا مسئلہ اور ایک ایسا عمل دسنا چاہنا جو کہ بڑا ہی قابل غور، بڑا ہی قابل توجہ ہے، اور جہدے واسطے سانو غور فکر کرنا چاہیے۔ وہ مسئلہ کی اللہ تعالیٰ نے انسان دے واسطے دن دے اندر ایک ایسا وقت رکھے ہے جس وقت دے اندر انسان دے واسطے بڑیاں ہی برکتاں، بڑیاں ہی رحمتاں
اور بڑی ہی عزت اور اللہ تعالیٰ دے ہاں مرتبہ ہے جو اس وقت تو فائدہ اٹھاندے اور وہ وقت ہے نماز عصر اور نماز عصر دا وقت اور عصر تو لے کے مغرب تک دا وقت یہ وقت بڑا ہی قیمتی ہے اگرچہ سانو شاید یہ اہمیت دا پتہ نہ ہوئے لیکن یہ قدر و منزلت بہت زیادہ ہے میں انشاءاللہ العظیم کوشش کراں گا کہ اج دے جمعے دے اندر تہاڈے سامنے عصر دے وقت دی تقریباً 10 خصوصیات بیان کراں 10 خصوصیات تہاڈے سامنے عصر دے وقت دیاں عصر دی نماز دیاں اور عصر تو لے کے مغرب تک دے جو وقت دے درمیان دے اندر فضیلات مقامات اور مرتبے اللہ نے رکھے نے وہ انشاءاللہ بیان کراں گا توجہ دے نال دھیان دے نال غور دے نال سننا ہے تاکہ سانو گل دی سمجھ آ جائے اور سانو اج دے جمعے تو یہ سبق مل جائے کہ اسی انشاءاللہ اج تو بعد نماز عصر دا بھی اور عصر دے وقت دا خاص کرتے انشاءاللہ انہیں تے عمل کر کے فائدہ اٹھانا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے سب تو پہلے ایک گل ذہن دے اندر رکھیا جی کہ عبادات دی اللہ دے ہاں کمی نہیں ہر چیز دنیا دی چاہے وہ زمین دیاں گہرائیاں اندر ہوئے چاہے وہ آسمانہ دیاں بلندیاں اندر ہوئے کلو امہ ہر چیز ہر وقت اللہ دا ذکر کر رہی ہے ہر ٹائم ہر وقت دنیا کائنات دی ہر چیز اللہ دا ذکر کر رہی ہے چاہے وہ کسی بھی شکل اندر ہے کسی بھی صورت اندر ہے اللہ دی عبادت جاری اساری ہے اللہ پاک نے اپنے قرآن پاک اندر واضح طور تے سانو فرما دیتا ہے کہ علم تر ان اللہ یسجد لہ من فی السماوات و من فی الارض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب کیا تسی دیکھ دے نہیں ہو کہ زمین و آسمان تے جو چیز بھی ہے اللہ دے سامنے سجدہ ریز ہوندی ہے چاہے وہ سورج ہوئے چاہے وہ چند ہوئے یا ستارے ہون یا پہاڑ ہون یا درخت ہون سمندر ہون جو چیز بھی ہے ہر چیز اللہ دے سامنے سجدہ ریز ہوندی ہے اور فرمایا وَكَثِيرٌ مِّنَ النَّاسِ لوگاں دے اندروں بھی اکثر لوگ جڑے نے اللہ دے سامنے سجدہ ریز بھی ہوندے نے اور فرمایا اکثر ایسے نے جڑے اللہ دے عذاب نو خرید کے بیٹھے نے جنہ کدے اللہ دے ذکر اللہ دی تسبیح اللہ دی عبادت کیتی نہیں وَكَثِيرٌ حَقَّ عَلَيْهِ الْعَذَابُ کئی ایسے نے جنہ نے میرے عذاب نو خرید لیا ہے جنہ کدے میرا شکر میری عبادت کیتی نہیں تو آئیے نماز عصر عبادات دے اندروں ایک عبادت ہے اور ایک ایسا وقت ہے جدی بڑی ہی قدر و منزلت ہے بڑی ہی قیمت ہے اور بڑی ہی فضائل و مراقب نے بڑی ہی توجہ دے نال غور دے نال سنیا جی اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا ہے اللہ فرما دینے ہے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو فرمایا حافظو علی الصلوات الوسطی
حافظوا علی الصلاۃ والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ فرمایا ہے دنیا دے لوگوں، دنیا کائنات دے اندر رہن والے ہو، اپنیاں نمازاں دی حفاظت کر لو، اپنیاں نمازاں دی حفاظت کر لو۔ حافظوا علی الصلوات، اپنیاں نمازاں تے غور و فکر کر لو، اپنیاں نمازاں دی پابندی کر لو۔ والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ تے اللہ پاک نے خاص طور تے فرما دیتا نماز وسطیٰ دی حفاظت کر لو، نماز وسطیٰ دا اہتمام کر لو۔ نماز وسطیٰ تو مراد کی ہے، علماء نے مختلف اقوال ذکر کیتے نے، کئیاں نے آکھے ہیں نماز وسطیٰ تو مراد فجر دی نماز ہے، کئیاں نے آکھے ہیں نماز وسطیٰ تو مراد زور دی نماز ہے، کئیاں نے آکھے ہیں نماز وسطیٰ تو مراد عصر دی نماز ہے، کئیاں نے ذکر کیتا ہے نماز وسطیٰ تو مراد مغرب دی نماز ہے۔ لیکن سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نے نبی علیہ السلام دی زبانی سنی ہے، نبی علیہ السلام نے خود ارشاد فرمایا ہے، غزوہ خندق دا موقع ہے تے نبی علیہ السلام نے جہاد دے واسطے صحابہ نو جمع فرمایا ہے، اور کفار دیاں ساریاں طاقتاں، سارے کافر جتنے بھی اس وقت مسلمانہ دے خلاف لڑ رہے سن، سارے جمع ہو جاندے نے تے غزوہ خندق دے اندر مسلمانہ تے حملہ آور ہو جاندے نے۔ نبی علیہ السلام دے صحابہ انہاں دا مقابلہ کر دے پینے، انہاں دے نال لڑ دے پینے، لڑدیاں حتیٰ کہ زور دا نماز بھی نکل جاندا ہے اور عصر دا نماز بھی ضائع ہو جاندا ہے۔ جدوں عصر دی نماز دا ٹائم ہی ختم ہو جاندا ہے تے نبی علیہ السلام نو بڑا فکر لگ جاندا ہے، بڑا فکر لگ جاندا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ سنونا، انہاں کافراں نے، انہاں اسلام مخالف طاقتاں نے سانو نماز عصر پڑھن نہیں دیتی، سانو نماز عصر تو روکی رکھے آئے نے۔ اللہ دا نبی اللہ پاک دے کولوں بد دعا کرنا، اللہ انہاں دے گھراں نوں وی تے انہاں دیاں قبراں نوں اگ دے نال پر دے، اللہ انہاں دیاں گھراں دے اندر وی، انہاں دیاں قبراں دے اندر وی اگ پا دے، انہاں دیاں قبراں نوں اگ دے نال پر دے۔ نبی علیہ السلام نے واضح طور تے فرما دیتا ہے میرے صحابہ انہاں نے سانو نماز وسطیٰ یعنی نماز عصر تو روکی رکھے ہیں، لہذا اس حدیث تو پتہ چلدا ہے جو جامع ترمذی دے اندر ہے، اس حدیث تو واضح طور تے پتہ چلدا ہے نماز وسطیٰ تو مراد نماز عصر دی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث مروی ہے، اللہ پاک فرماندے نے حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ آئیے حضرات ذی وقار پتہ چل گیا نماز وسطیٰ تو مراد نماز عصر ہے، نماز اس وسطیٰ تو مراد درمیانی نماز یعنی نماز عصر دی نماز ہے، جدے بارے اللہ پاک نے اپنے قرآن پاک اندر خاص طور تے واضح طور تے اعلانیہ طور تے فرما دیتا ہے۔ حالانکہ جدو اللہ پاک نے اے فرمایا ہے حافظوا علی الصلوات، اپنیاں نمازاں دی حفاظت کرو، اپنیاں نمازاں تے پابندی کرو، اے دے اندر نماز فجر بھی ہے، اے دے اندر نماز ظہر بھی ہے، اے دے اندر نماز عصر بھی ہے، اے دے اندر نماز مغرب و عشاء بھی ہے، لیکن نبی اللہ پاک نے خاص طور تے الگ طور تے ذکر کیوں فرما دیتا اپنیاں نمازاں دی حفاظت کرو، نال نماز وسطیٰ دی حفاظت کرو؟ کس وجہ تو کیوں اے اللہ تعالیٰ نے الگ حکم فرمایا ہے؟ آؤ میں اے دیاں تواڈے سامنے خصوصیات بیان کراں۔ سب تو پہلی خصوصیت جو میں اللہ دے قرآن اندروں بیان کر دیتی ہے، اللہ فرمایا
فرماتے نے حافظو علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ سب تو پہلی فضیلت نماز اثر دی اللہ دے قرآن اندر ہے، فرمایا اپنی نمازاں دی حفاظت کرو تے خاص طور تے نماز اثر دی حفاظت کرو۔ تے دوسرے نمبر تے اللہ فرماندے نے جدوں نماز پڑھنا وہ تے فرما بردار ہو کے آیا کرو، تابع دار ہو کے آیا کرو، میں تکے لان نہ آیا کرو، گزارا کرن نہ آیا کرو، ایویں جناب سست ہو کے نہ آیا کرو، بلکہ ایک ایمانی طاقت دے نال تے ایمانی جذبے دے نال آیا کرو، بلکہ اے اللہ دی محبت تے اللہ دا پیار لے کے مسجد دے اندر آیا کرو، اللہ دی ملاقات دا شوق لے کے مسجد دے اندر آیا کرو، رب دے نال گلاں کرن واسطے مسجد دے اندر آیا کرو۔ فرمایا وقوموا للہ قانتین، جدوں بھی تسی نماز پڑھنا ہونا ہے فرما برداری دی حالت اندر اللہ دے سامنے کھڑا ہونا ہے تے بڑے ہی با ادب طریقے دے نال، بڑے ہی حیادار طریقے دے نال تے بڑے ہی یکسوئی دے نال کھڑا ہونا ہے۔ آؤ میرے بھائی میں دوسری فضیلت اور دوسری خصوصیت بیان کراں جو نماز اثر دے اندر رکھی گئی ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو نا اپنے امتیاں نو، اپنے صحابہ نو تے دنیا دے لوگاں نو دس دیو تواڈے تو پہلے بھی میں نبیاں دی امت تے نمازاں فرض کیتیاں نے، تواڈے تو پہلے بھی نبی نمازاں پڑھدے رہے نے، انہاں دیاں امتاں بھی نمازاں پڑھدیاں رہیاں نے۔ اے الگ گل ہے کہ وہ کنیاں نمازاں پڑھدے سی یا کس طریقے پڑھدے سن، ساڈے تے اللہ نے 5 فرض کیتیاں نے۔ فرمایا میرے محبوب پیغمبر میں پہلیاں امتاں دے نبیاں نو وی اے نماز اثر پیش کیتی، پہلیاں امتاں وی نماز اثر دے واسطے انہاں نو میں حکم دیتا سی، لیکن فرمایا فضیعوہا، انہاں نے اس نماز نو ضائع کر دیتا، انہاں نماز اثر دی پابندی نہ کیتی، انہاں نماز اثر تے ہمیشگی نہ کیتی، انہاں نماز اثر دا احترام نہ کیتا، نماز اثر دی قدر نہ کیتی۔ فرمایا اے میرے محبوب پیغمبر اپنے صحابہ نو اعلان کر دیو، اپنے امتیاں نو اعلان کر دیو تسی نماز اثر دی قدر کریا جے، نماز اثر دی اہمیت نو سمجھیا جے۔ فرمایا فلا یضیعوہا فلا تضیعوہا، فرمایا تسی انو ضائع نہ کریا جے، پہلی امتاں نے ضائع کیتا ہے تسی انو ضائع نہ کریا جے۔ تے فرمایا میرے محبوب پیغمبر نے جیڑا بندہ نماز اثر دی قدر کرے گا، نماز اثر نو پڑھے گا، او دے واسطے 2 اجر رکھے گئے نے، او دیاں 2 فضیلتاں رکھیاں گئیاں نے، 2 ثواب انو عطا ہوئے گا۔ جیڑا بندہ نماز اثر نو پڑھے گا، نماز اثر دے نال پیار کرے گا، نماز اثر دے نال محبت کرے گا۔ آؤ میرے بھائی پہلا پتہ چلیا کہ اللہ دے قرآن اندر نماز اثر دا الگ طور تے ذکر ہے، اور دوسری فضیلت اور دوسری خصوصیت اے وے پہلے نبیاں تے نماز اثر نو پیش کیتا گیا، امتاں تے فرض کیتا گیا، انہاں نے ضائع کر دیتا، انہاں اینو نہ پڑھیا، ایدی قدر نہ کیتی۔ اللہ فرماندے نے اے امت محمدیہ تسی نماز اثر دی قدر کریا جے، نماز اثر دے احترام کریا جے، نماز اثر دی اہمیت و فضیلت نو جانیا جے، اینو پڑھیا جے، تے جیڑا اینو پڑھے گا میں اللہ انو 2 اجر عطا کراں گا، میں 2 ثواب عطا کراں گا، میں 2 فضیلت عطا کراں گا۔ ایک تے نماز پڑھن دی فضیلت ہے، ایک پھر او انبیاء دے چھڈے ہوئے طریقے تے، اس انبیاء علیہ السلام دی امت دے چھوڑے ہوئے طریقیاں تے جنہاں نے دے تے ہمیشگی اختیار کر لئی، میں اللہ 2 ثواب دیاں گا، 2 اجر دیاں گا۔ آؤ اللہ دے قرآن تے غور کرو، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا حافظو علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔
فرمایا نماز اثر دی حفاظت کر لو، نماز اثر دی اہمیت و فضیلت نو جان لو۔ آؤ میں جیڑا تیسرا تواڈے سامنے نماز اثر دی فضیلت بیان کرنا چاہنا ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ پاک دے قرآن پاک اندروں بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو، جدوں سورج نکلدا ہے تے ادوں بھی اللہ دی عبادت کیتا کرو، جدوں سورج غروب ہوندا ہے تے ادوں بھی اللہ دا ذکر کیتا کرو، اللہ دی عبادت کیتا کرو۔ وسبح بحمد ربک قبل طلوع الشمس وقبل الغروب، جدوں سورج نکلدا پیا ہوندا ہے ادوں بھی اللہ دی عبادت کرو، جدوں سورج غروب ہوندا پیا ہوندا ہے ادوں بھی اللہ پاک دی عبادت کرو۔ اللہ پاک نے خصوصی طور تے نماز عصر تو بعد تے مغرب تو پہلے دے وقت دا ذکر فرمایا ہے۔ ہاں اسی یہ سمجھنے آ کہ فجر دی نماز تو پہلے جناب تہجد دی نماز پڑھن دی بڑی فضیلت ہے، بڑی شان ہے، بڑا مقام ہے۔ آؤ میں تواڈے سامنے یہ بھی دساں جویں نماز تہجد دا ایک اپنا مقام اور وقار ہے۔ اللہ آسمان دنیا تے آ جاندے نے، پہلے آسمان تے آ کے اپنے جناب اپنی رحیمی کریمی دے نال، اپنے جاہو جلال دے نال پہلے آسمان تے پچھلی رات دے پیر اپنے بندیاں نو آوازاں مار دے نے۔ شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے اس حدیث دا نچوڑ کڑی ہے، جویں اللہ رات دے آخری پیر اندر رات ختم ہو رہی ہوندی ہے تے آسمان دنیا تے آ کے بندیاں نو معاف بھی کر دے نے، بندیاں نو رزق بھی عطا کر دے نے۔ ایویں ہی نماز عصر تو بعد جدوں دن دا اختتام ہو رہا ہوندا ہے، جدوں نماز جناب دن ختم ہو رہا ہوندا ہے، مغرب دا ٹائم قریب آ رہا ہوندا ہے، سورج غروب ہو رہا ہوندا ہے، جویں او دی فضیلت ہے ایویں نماز عصر تو مغرب تو پہلے دے وقت دی فضیلت ہے۔ جویں اس رات دے آخری پیر دی شان ہے، ایویں ہی نماز عصر تو بعد مغرب تو پہلے وقت دی فضیلت ہے۔ ادوں بھی اللہ دا ذکر کرنا آیا کرو، ادوں بھی اللہ دی عبادت کرنا آیا کرو، ادوں بھی زبان تے تسبیحات جاری رکھیا کرو۔ میں ایک اللہ والے دے بارے پڑھیا ہے، دعا کرو جتھے لکھ رہا ہے اللہ کروڑا رحمتاں فرمائے، نام نہیں لواں گا۔ انہاں دے بارے میں سنیا کہ او جدوں بھی سورج غروب ہون لگدا سی نا، جدوں بھی سورج غروب ہوندا ٹائم آندا سی 15-20 منٹ پہلے مسجد دے اندر آ جاندا سی اور مسجد دے اندر بیٹھ کے جنی دیر تک اذان نہیں ہوندی سی اونی دیر تک اللہ دا ذکر کردا رہندا سی۔ کیوں؟ اندے دل دے اندر تڑپ سی، دل دے اندر لالچ سی کہ میں اس وقت دی قدر کراں، ایدی جناب ایدی اہمیت اور ایدی فضیلت نو سمجھ کے پھر ایدے اندر اللہ دا ذکر کردا سی۔ یقیناً اللہ نے انہوں بلندیاں تے عزتاں عطا کیتیاں۔ میں تے خود ویکھیا ایک ایسے اوجے سریا تے ایک مقام تے پہنچی ہے، اللہ جتھے لیٹے ہے تیرا مرد کروڑا رحمتاں نازل فرما۔ آؤ میرے بھائی میں تے تو بھی اس وقت دی قدر کریے، نماز عصر نو ضائع نہ کریے۔ نماز عصر تو بعد دے وقت دی مغرب تو پہلے تک دے درمیانی اوقات دی ایدی اہمیت و فضیلت نو سمجھیے۔ آؤ میں جڑی چوتھی گل کرنا چاہنا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، درود جڑا اچھی پڑھیا کرو۔ میں نہ تسی درود پڑھ دے ایک مجمع اندر بہار پیدا ہو جاندی ہے، اس واسطے میں بار بار نبی پاک دا نام لینا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ آئیے میرے بھائیو، جو میں نماز عصر دے وقت دی جڑی چوتھی فضیلت بیان کرنا چاہنا ہے، چوتھی خصوصیت بیان کرنا چاہنا ہے، نبی علیہ السلام دی حدیث مبارکہ صحیح مسلم دے اندر حدیث ہے، نبی پاک دے صحابہ انج کر کے ایک مارکا لڑن واسطے، ایک لڑائی لڑن واسطے مسلمانہ دے دشمنہ دے خلاف چلے گئے۔ جدوں ویکھیا غمسام دی لڑائی ہے تے فیصلہ کوئی نہیں ہو رہا، مسلمان
ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਸ਼ਹੀਦ ਹੁੰਦੇ ਪਏ ਨੇ ਤੇ ਕਾਫਰ ਵੀ ਮਰਦੇ ਪਏ ਨੇ ਤੇ ਕਈ ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ ਮਾਰਕਾ ਹੋ ਰਿਹਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਕੋਈ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ, ਲੜਾਈ ਖਤਮ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਪਈ। ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ, ਨਬੀ अलैहिस्सलाम ਦੇ ਸਹਾਬਾ ਲੜ ਰਹੇ ਨੇ ਤੇ ਕਾਫਰਾਂ ਦਾ ਇੱਕ ਬੰਦਾ, ਮੁਸ਼ਰਕਾਂ ਤੇ ਕਾਫਰਾਂ ਦਾ ਇੱਕ ਬੰਦਾ ਆਂਦਾ ਏ, ਬੜੇ ਦਿਨ ਹੋ ਗਏ ਲੜਾਈ ਲੜਦਿਆਂ, ਬੜਾ ਟਾਈਮ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਲੜਾਈ ਕਰਦਿਆਂ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸ ਸੁਣਾਉਂਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰਿਆ ਜੇ। ਇਹ ਕਹਿੰਦਾ ਏ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਹਾਂ ਇੱਕ ਐਸਾ ਵਕਤ ਏ ਜਿਹੜਾ ਵਕਤ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੜਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਬੜਾ ਕੀਮਤੀ ਵਕਤ ਏ ਤੇ ਬੜਾ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਅਹਮੀਅਤ ਦਾ ਹਾਮਲ ਵਕਤ ਏ। ਉਹ ਕਿਤਨਾ ਵਕਤ ਏ, ਸਹੀ ਮੁਸਲਮ ਦੀ ਹਦੀਸ ਦੇ ਅੰਦਰ ਬਿਆਨ ਹੋਇਆ ਹੈ। ਉਹ ਕਾਫਰਾਂ ਦੇ ਨੇ ਇੰਨਾ ਅਹਮੀਅਤ ਦਾ ਵਕਤ ਏ ਉਹਨਾਂ ਦੇ, ਹਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀ ਜਾਨ ਦੇ ਨਾਲੋਂ ਵੀ ਉਹ ਪਿਆਰਾ ਵਕਤ ਏ, ਆਪਣੇ ਮਾਲ ਦੇ ਨਾਲੋਂ ਵੀ ਪਿਆਰਾ ਵਕਤ ਏ, ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਨਾਲੋਂ ਵੀ ਪਿਆਰਾ ਵਕਤ ਏ, ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੇ ਨਾਲੋਂ ਵੀ ਪਿਆਰਾ ਵਕਤ ਏ। ਹਿਆ ਅਹੱਬੁ ਇਲੈਹਿਮ ਮਿਨ ਅਹਲੀਹਿਮ व औलादिहिम व मालिहिम व अनफुसिहिम औ कमा काल। फरमाया कि इन्ना अहमीयत वाला वक्त असर दा वक्त है, काफरां दे ने तुसी असर दे टाइम इन्हां ते हमला करो, इन्हां नमाज असर छड़नी नहीं है, इन्हां ते नमाज असर हर सूरत दे अंदर ही पढ़नी है, लिहाजा ये नमाज पढ़न लग पैणगे, तुसी नमाज असर ते हमला कर दे आ जे और जंग तुहाडे हिस्से अंदर आ जाएगी, तुहाडे हक दे अंदर आ जाएगी, तुसी अज दी जंग जित जाओगे। लेकिन अल्लाह पाक ने एक दूसरा हुक्म नाज़िल कर दिता, फरमाया है मेरे महबूब पैगंबर, जदों हालते जंग दे अंदर नमाज दा वक़्त हो जाए, फिर ऐसा वक़्त बन जाए कि नमाज पढ़ना दुश्वार हो जाए, मुश्किल हो जाए, फिर नमाज ते छड़नी ते नहीं, नमाज से पढ़नी है। जे अल्लाह मौका देवे ते दो दो पढ़ लो, जे इंज भी ना मौका मिले ते फिर अल्लाह अकबर पढ़ के जिधर भी तुहाडा मूँह हुंदा होण दिओ, जिधर भी तुसी जाओगे मैं अल्लाह दा चेहरा उधर ही होएगा। तुसी अल्लाह अकबर करके नमाज शुरू कर देनी है, नाले लड़दा रहना है, नाले नमाज पढ़दा रहना है। ते जे अल्लाह मौका दे देवे ते मैं तुहानू हुक्म देना, जमात कराओ, दो जनाब सफ़ा बना लो, अद्धे काफरां दे सामने खड़े हो जाओ ते अद्धे तुहाडे पिछे दो रकतां पढ़ लैणगे, फिर वो वापस चले जाणगे काफरां दे सामने, फिर जेड़े उत्थे खड़े ने आके तुहाडे पिछे दो रकतां पढ़ लैणगे, तुहाड़ियां चार हो जाणगियां, उन्हां दियां दो दो हो जाणगियां, या जो भी सूरत हाल होए, लेकिन नमाज फिर भी नहीं छड़नी। ये काफरां ने आख्या वेखो ना नमाज असर दे वक़्त हमला करो, इन्हां दे हाँ नमाज असर दी बड़ी कीमत है, बड़ी अहमियत है, इन्हां नूं जान नालों भी प्यारी असर है, माल नालों भी प्यारी नमाज असर है, औलाद नालों भी प्यारी है नमाज असर, और अपने घर दे नालों भी प्यारी है नमाज असर। ये मेरे भाई चौथी खसूसियत इस वक्त दी कि साडे बड़ियां ने, नबी पाक दे सहाबा ने ते जंग दे अंदर भी नमाज असर नूं ज़ाया नहीं सी कीता, उन्हां ते उत्थे भी इस नमाज नूं पढ़ के विखा दिता है। आओ मेरे भाई मैं पंजवीं खसूसियत बयान करा नमाज असर दे वक्त दी ते नमाज असर दे। अल्लाह दे नबी अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा नमाज असर नूं पढ़दा है, नमाज असर ते हमेशा करदा है, नमाज असर नूं पढ़दा रहिंदा है, नमाज असर ते बड़ी ही तवज्जो करदा है और बड़े ही ध्यान दे नाल नूं रोज़ाना पढ़दा है। नबी पाक फरमांदे ने अल्लाह पाक नमाज असर नूं पढ़न दी वजह तो जहन्नम दी अग दे ते हराम कर देंदे ने, जहन्नम दी अग हराम हो जाती है। जेड़ा बंदा नमाज असर नूं पाबंदी नाल पढ़दा है, जहन्नम दी अग अल्लाह उहदे ते हराम कर देंदे ने। आओ मेरे भाई कितना अजीम वक़्त है नमाज असर दा, कितनी फजीलत है नमाज असर दी। ओ मेरे भाई जानो समझो नमाज असर दे वक़्त दी कदर करो, क्योंकि वक़्त वैसे भी बड़ा दुनिया दी मसरूफियात दे लिहाज नाल भी बड़ा कीमती हुंदा है, कारोबारी लिहाज दे नाल भी ये वक़्त वैसे ही बड़ा कीमती हुंदा है। लेकिन अल्लाह ने इस वक़्त खास तौर पर नमाज असर का जिक्र करके मेरी और तेरी मसरूफियात के अंदर भी यदि फजीलत और हमीयत को बयान कर दिता है। एक पासे तू मेहनत मजदूरी करता पे, तेनों असर तो बाद मजदूरी मिलने वाली है। एक बंदा दुकानदार है, उनकी दुकान से असर तो बाद गाहक ज्यादा आते हैं, क्योंकि खान पकान का टाइम होंदा है। वैसे भी बंदा सफ़र के अंदर होंदा है, किते बाहर गया हो या असर के टाइम वापसी का सफ़र होंदा है। लेकिन अल्लाह फरमाते ने सारा कुछ होने के बावजूद जिहड़ा नमाज
ਅਸਰ ਦੀ ਪਾਬੰਦੀ ਕਰੇਗਾ, ਜਿਹੜਾ ਕੁਛ ਸਭ ਕੁਝ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਨਮਾਜ਼ ਅਸਰ ਤੋਂ ਨਮਾਜ਼ ਮਗਰਬ ਤੱਕ ਦੇ ਵਕਤ ਦੇ ਦਰਮਿਆਨ ਅੰਦਰ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਅਜ਼ਕਾਰ ਕਰੇਗਾ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਇਤਨੀ ਸ਼ਾਨ ਦਿਆਂਗਾ, ਇਤਨਾ ਮੁਕਾਮ ਦਿਆਂਗਾ, ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਉਹਦੇ ਤੇ ਹਰਾਮ ਕਰ ਦਿਆਂਗਾ। आओ मेरे भाई नमाज असर अल्लाह फरमाते ने मेरे महबूब पैगंबर ऐलान फरमा दो हाफिज़ो अलस्सलावाति वस्सलातिल वुस्ता वक़ूमू लिल्लाहि कानितीन। नमाज असर की हिफाजत करो, नमाज असर की हिफाजत। आओ मैं एक छठा जो इनकी खसूसियत फजीलत बयान करना चाहना है। नबी अलैहिस्सलाम तो पहले भी अंबिया ते अल्लाह दे जिहड़े नबी सन इस नमाज की बड़ी हिफाजत करते सन, इस नमाज से बड़ा गौर व फिक्र करते सन, तेरी बड़ी पाबंदी करते सन। अल्लाह पाक दे कुरान दे अंदर हज़रत सुलेमान अलैहिस्सलाम दा जिक्र किया गया है। हज़रत सुलेमान नबी नूं अल्लाह पाक ने बड़ियां शाना ते बड़ा मुकाम अता फरमाया है। ते हज़रत सुलेमान नबी ने इंज करके घोड़े पाले हुए ने जंग दे वास्ते, लड़ाई दे वास्ते। 20,000 घोड़े हज़रत सुलेमान पैगंबर ने 20,000 घोड़े तफसीर इब्ने कसीर दे अंदर लिखे है 20,000 घोड़े पाले हुए ने सिर्फ लड़ाई वास्ते, इस्लाम मुखालफ ताकतां दे नाल लड़न दे वास्ते। हज़रत सुलेमान अलैहिस्सलाम एक दिन इंज करके अपने इन्हां घोड़ियां दे अंदर आए ने, लश्कर दे अंदर आए ने जो तैयार किया गया है। इंज घोड़ियां नूं वेखदे पए ने, मोटे ताजे घोड़े लड़न वास्ते, जंग दे वास्ते जो तैयार किए गए ने, इंज उन्हां दे अंदर मसरूफ हो जाते ने ते पिछला पैर हो जाता है, असर दी नमाज दा वक्त हो जाता है। हत्ता कि हज़रत सुलेमान पैगंबर नूं पता ही ना चलिया ते नमाज असर दा वक्त गुजर जाता है, नमाज असर लेट हो जाती है। जदों ख्याल आया हज़रत सुलेमान पैगंबर नूं, जदों पता चलिया कि मेरी नमाज असर ते ज़ाया हो गई है, इंज जल्दी दे नाल घर दे अंदर आए ने, टाइम वेख्या, वक्त वेख्या, जनाब नमाज असर ते गुजर गई है, बड़ा लेट हो चुके हैं। हज़रत सुलेमान पैगंबर बड़े परेशान हुए ने, बड़े ही परेशान हुए ने। ते इंज करके वो लश्कर नूं वापस बुलाया, ते वापस बुलाने तो बाद वो 20,000 घोड़े नूं इंज करके लैन दे अंदर खड़ा कर दिता है। हज़रत सुलेमान पैगंबर ने तलवार पकड़ लई है। उस 20,000 घोड़ा जिहड़ा पलिया होया जिहाद दे वास्ते, लड़ाई दे वास्ते, उस 20,000 घोड़े दियां गर्दनां जिहड़ियां ने उतार दित्तियां ने। ते नाले आंदे ने अल्लाह मैनू बड़ा फिक्र लगे है, मैनू बड़ा फिक्र लगे, मेरी नमाज असर ज़ाया हो गई है। हजरात तवज्जो करो, हजरत सुलेमान पैगंबर ने 20,000 घोड़े की गर्दन उतार दी, नमाज असर ज़ाया हो गए। पता नहीं साड़ियाँ जिंदगी दियाँ किन्नियां असर चलियां गईयां, कारोबार अंदर किन्नियां असर गुजर गईयां, मोटरसाइकिल चलांदियां किन्नियां असर गुजर गईयां, पानी लगांदियां किन्नियां असर गुजर गईयां, पट्ठे वढ़दियां किन्नियां असर गुजर गईयां, जनाब ट्रैक्टर चलांदियां किन्नियां असर गुजर गईयां, दुकानियां ते बैठियां किन्नियां असर गुजर गईयां, डेरियां महफिलां ते बैठियां किन्नियां असर गुजर गईयां, जनाब सिगरेट हुक्के ते बैठियां किन्नियां असर गुजर गईयां, खूहां ते मुरब्बियां ते पानी ते ज़मीनां ते। ओ मेरे भाई सुलेमान अलैहिस्सलाम दी जिंदगी चेक करो, एक असर दी नमाज गुजरी है, 20,000 घोड़े दी गर्दन उतार दी है। जिन्हां दे अंदर मसरूफ होए सन, जिन्हां दे अंदर मशगूल होए सन, उन्हां दी मसरूफियत दी वजह तो नमाज असर ज़ाया होई है और उस घोड़ियां दियां गर्दनां ला दित्तियां ने। असी पता नहीं किन्नियां ज़ाया कर लिया ने, सानू फिक्र ही कोई नहीं, असी कदे गौर ही नहीं किया। सुलेमान पैगंबर ने एक असर दी नमाज ज़ाया हो गई, तौबा भी कर सकते सन, सब कुछ ऐसे जिमें असी आने, कोई गल नहीं जी, माफ़ी भी मंगिया लभ जाता है सारा कुछ। इधर नबी ने यह भी तो तौबा कर सकते सन, लेकिन तौबा की भी है, लेकिन नाल ओ कम जिहदी वजह तो नमाज असर ज़ाया हो गए, उन्हां दियां गर्दनां भी उड़ा के रख दित्तियां ने। इथों पता चलता है नमाज असर बड़ी कीमती है। नमाज असर दा वक्त बड़ा ही अहमियत दा हामिल है, बड़ा ही कदरो मंजिलत वाला है अल्लाह दे हाँ, बड़ी ही शानो शौकत वाला है, इहदा मुकाम और मर्तबा अल्लाह ताला दे हाँ बड़ा है। आओ तवज्जो करो, अल्लाह फरमांदे ने है मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ آؤ نماز اثر دی اہمیت نو سمجھو، نماز اثر دی فضیلت نو جانو۔ آؤ جڑا میں 7واں مسئلہ تواڈے سامنے اہمیت و فضیلت بیان کرنا چاہنا نماز اثر دی۔ میرے بھائی نبی علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماتے نے من صلی البردین داخل الجنہ، من صلی البردین داخل الجنہ۔ فرمایا جڑا بندہ 2 ٹھنڈیاں نمازاں پڑھ لوے گا، 2 ٹھنڈیاں نمازاں پڑھ لوے گا، یعنی نماز فجر پڑھ لوے گا، نماز عصر پڑھ لوے گا، فرمایا داخل الجنہ، اللہ سے بندے نو جنت دے اندر داخلہ عطا فرمان گے، اللہ سے بندے نو جنت دے اندر داخل فرمان گے۔ پتہ چلدا ہے نماز عصر پڑھیا اللہ دی جنت دا داخلہ ملدا ہے، پتہ چلدا ہے نماز عصر پڑھیا جہنم دی اگ بندے تے حرام ہو جاندی ہے، پتہ چلیا نماز عصر پڑھیا اللہ دے ہاں بندے نو بڑی قدر و منزلت ملدی ہے، بڑی عزت ملدی ہے، بڑا احترام ملدا ہے۔ آؤ میں جڑا 8واں مسئلہ بیان کرنا چاہنا نماز عصر دے حوالے دے نال، نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ نماز عصر نہیں جے پڑھدا، جیڑا بندہ نماز عصر نو آ کے ادا نہیں کردا، نماز عصر نو ضائع کر لیندا ہے۔ نبی پاک فرماندے نے ویکھو نا جویں ایک بندے دے گھر نو اگ لگ جائے، اوندا مال بھی سڑ جائے، اودی اولاد بھی اودے اندر تباہ ہو جائے، اودے بیوی بچے بھی اودے اندر مر جان، اوندا گھر دا سارا مال و متاع ختم ہو جائے، یا گھر دے اندر ڈاکو آ جان، یا گھر دے اندر چور پے جان، اے بچیاں نو بھی مار جانے دی، بیوی نو بھی مار جانے دا، سامان بھی لٹ کے لے جانے دا، کر سب تباہ کر جان۔ نبی پاک فرماندے نے جس بندے نے نماز عصر نو ضائع کر دیتا ہے، گویا کہ اوندا سب کچھ ہی ختم ہو گیا۔ جن نے نماز عصر نو چھوڑ دیتا ہے، جن نے نماز عصر نہیں جے پڑھی، او دے بچے بھی ہلاک ہو گئے، او دی بیوی بھی ہلاک ہو گئی، اوندا کاروبار ہلاک ہو گیا، او دا مال و متاع ہلاک ہو گیا، او دے گھر دے اندر سمجھو اگ لگ چکی ہے۔ آؤ میرے بھائی ساڈے گھراں دے اندر اگ لگی پئی ہے، ساڈے گھر تباہ ہوئے پے نے، ساڈے گھراں دے اندر عزت و احترام کوئی نہیں رہ گیا، امن و سکون کوئی نہیں رہ گیا۔ اگر تے سانو نظر اگ لگی نہیں آندی تے وکھری گل ہے، ساڈے گھراں دے اندر نہ رزق دی فراوانی ہے، نہ مال دی فراوانی ہے، نہ عزت و احترام ہے، نہ ہی ساڈے گھراں دے اندر امن و سکون ہے، تے نہ ہی ایک دوسرے دی قدر و منزلت ہے۔ آؤ میرے بھائی نماز عصر نو ضائع کرن والا بندہ دنیا دے اندر ذلیل ہو جاندا جے، دنیا دے اندر بڑے دکھ اٹھاندا جے، جنہیں نماز عصر نو نہیں جے پڑھیا۔ نبی دی حدیث ہے تباہ ہو گیا، برباد ہو گیا، اوندا کاروبار لٹیا گیا، جنہیں نماز عصر نو ضائع کر دیتا۔ اگلی 9ویں حدیث سے غور کریا جے، نبی پاک علیہ السلام نے جو 9ویں خصوصیت بیان کیتی ہے نماز عصر دے بارے۔ نبی علیہ السلام فرماندے نے جس بندے نے نماز عصر نو ضائع کر دیتا ہے، جس بندے نے نماز عصر نو چھوڑ دیتا ہے، دی قدر نہیں کیتی، فقد حبطت عملو، فرمایا اس بندے دے عمل ضائع ہو گئے، ان دی زندگی دے اعمال برباد ہو گئے، اودیاں نیکیاں ضائع ہو گئیاں۔ جس بندے نے نماز عصر نہیں جے پڑھی، اے دی ترجمانی اگلی حدیث بیان کر دیے۔ نبی پاک فرماندے نے جدوں نماز عصر دا ٹائم ہوندا ہے تے آسماناں تو اللہ دے فرشتے ڈیوٹی بدل دے نے، اے زمین والے فرشتے جو نماز فجر دے ٹائم آئے سن، عصر دے ٹائم انہاں نے واپس چلا جانا ہوندا ہے، تے عصر تو بعد دے نویں فرشتے فجر دی نماز تک زمین تے رہندے نے، تے جیڑا بندہ عصر دی نماز ہی پڑھ نہیں آندا، او دے اعمال اللہ دی عدالت دے اندر پیش ہی نہیں کیتے جاندے۔ جدوں نے عصر دی نماز نہیں پڑھی، اون دی حاضری نہیں لگی، جدوں عصر دی نماز پڑھن آیا ہی نہیں، فرشتیاں اوندا نام ہی نہیں لکھیا، جدوں نے عصر دی نماز پڑھی نہیں، اودیاں نیکیاں دے اگے اوندا نام ہی نہیں لکھیا ہویا، لہذا اوندا نام اللہ دی عدالت دے اندر پیش ہی نہیں کیتا جاندا۔ نبی پاک فرماندے نے جڑے بندے نے نماز عصر چھڑ دتی ہے، اون دے باقی اعمال بھی ضائع ہو جان گے، اون دی باقی نیکیاں بھی ضائع ہو جان گیاں۔ اونے فجر پڑھیے الگ گل ہے، اونے زور پڑھیے الگ
گل ہے، مغرب عشاء پڑھیے الگ گل ہے، لیکن جس ٹائم فرشتیاں حاضری لائیے جدوں فرشتیاں ویکھے ہے ادوں تو ہے نہیں سی، لہذا او دا نام رجسٹر اندر ہے ہی نہیں۔ اللہ دی عدالت دے اندر فرشتے پہنچے نے تے جنہ جنہ دے نام لکھے نے اللہ فرماندے نے اے میرے فرشتیو دسو ہن اندیاں بارے میں کی فیصلہ کراں؟ فرشتے آندے نے اللہ سونے اسی چاہنے آئے نہ سارے نو معاف کر دے جنہ دا نام لکھیا ہویا ہے، جنہ دا نام آیا ہے اللہ انہاں نو معاف کر دے۔ اللہ فرماندے نے اے میرے فرشتیو گواہ ہو جاؤ جنہ دے نام تسی لے کے آئے جے میں سارے نو معاف کر دیتا ہے۔ اسے واسطے نماز عصر ہو میرے بھائی، نماز عصر دی بڑی اہمیت ہے، بڑی ہی قدر و منزلت ہے نماز عصر دی۔ نہ ضائع کرو اینو ایویں دنیا دے کاروبار اندر، نہ ضائع کرو دنیا دی مصروفیات دے اندر۔ دن دی نماز ہے، عصر دا ٹائم ہے، اس وقت دی قدر دو، قدر و اہمیت نو جانو، قدر و منزلت نو جانو، اندے تے ہمیشگی کرو۔ لٹ گیا جو بندہ تباہ ہو گیا جنہیں نماز عصر نو ضائع کر دیتا ہے، بڑا ہے چھوٹا ہے، مرد ہے عورت ہے، کوئی بھی یہ اپنے گھراں دے اندر، اپنے بچیاں دے اندر، ماں باپ دے اندر، اپنے گھراں دے اندر، مساجد دے اندر غور و فکر کرو اس نماز دے اتے، اندے تے ہمیشگی اختیار کرو۔ آؤ میں جڑی 10ویں حدیث بیان کرنا چاہنا نماز عصر دی فضیلت اور خصوصیت دے حوالے دے نال، اللہ نے فرمایا اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ فرمایا نماز عصر ہو لوگو، نماز عصر دی حفاظت کر لو، نماز عصر تے غور کر لو۔ نبی علیہ السلام ایک دن اپنے صحابہ دے اندر بیٹھے ہوئے نے، اپنے صحابہ دے اندر تے آپ فرماندے نے رات دا ٹائم ہے تے 14ویں دا چن انج کر کے نکلیا ہویا ہے۔ نبی پاک فرماندے نے اے میرے صحابہ ذرا ویکھو نا، اے چن جڑا 14ویں دا بدر دا چن چمک رہا ہے اینو ویکھ رہے ہو کہ نہیں؟ صحابہ آندے نے سونیا اسی ویندے پئے ہاں۔ آپ فرماندے نے اینو ویکھن دے اندر کوئی مشکل پیش آندی پئی جے، کوئی دقت پیش آندی پئی جے، تواڈے سامنے کوئی ایسی دشواری تے نہیں جو تانوں ویکھن نہ دے رہی ہوے؟ صحابہ آندے نے سونیا اسی بڑی ہی آسانی دے نال 14ویں دے چن نو ویندے پئے ہاں، بڑا ہی خوبصورت ہے تے بڑا ہی چمک دمک دے نال نکلیا ہویا ہے۔ نبی پاک فرماندے نے پھر میرے اے صحابہ توجہ کرو نا، جنت دے اندر تسی ایویں ہی رب دا دیدار کرو گے جویں 14ویں دے چن نو ویکھدے پے جے، جویں 14ویں دا چن چمک رہا ہے تے تانوں مشکل کوئی نہیں پیش آندی پئی، ایویں تسی جنت دے اندر اپنے رب دا دیدار کرنا ہے۔ لیکن میرے صحابہ میں تانوں ایک گل دی نصیحت کرنا، نماز فجر نو تے نماز عصر نو ضائع نہ کریا جے، اے دے بارے شکست نہ کھایا جے، اے دے بارے شکست نہ کھایا جے۔ نماز فجر نو تے نماز عصر نو ضائع نہ جے کریا جے، جنت دے اندر اللہ پاک دا دیدار مل جائے گا، جنت دے اندر اللہ پاک دے چہرے دا دیدار مل جائے گا۔ آؤ میرے بھائی توجہ کرو، غور کرو نا، او وچ جنتاں دے عجب نظارے ہون گے، او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ او کڈا سونا ویلا دل بہار ہوے گا جدوں اللہ پاک سونے دا دیدار ہوے گا، ایتھے چکن والے چہرے اوتھے سارے ہون گے، ایتھے چکن والے چہرے اوتھے سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ نبی پاک فرماندے نے کئیاں نو روزانہ دیدار ہوئے گا، کئیاں نو ہفتے بعد ہوئے گا، کئیاں نو کئی دناں بعد ہوئے گا، لیکن جڑا بندہ ایک وہ بھی خوش نصیب ہے جنوں دن دے اندر 2 واری اللہ دا دیدار ہوئے گا۔ امام رجب رحمت اللہ علیہ نے بڑی پیاری گل کیتی اس حدیث دے اندر لکھ دینے تشریح دے اندر، جڑا بندہ نماز فجر نو پڑھ دے تے نماز عصر نو پڑھ دے، نبی پاک نے آخر کیوں چن دے نال تشبیہ دیتی ہے، چن چمکدا پیا ہے، پھر اللہ دا چہرہ بھی چمک رہا ہوئے گا، پھر نبی پاک بھی خوبصورت نے، پھر مدینہ شہر مسجد نبوی کنی پیاری گل ہے۔ فرمایا جڑا بندہ نماز فجر پڑھدا ہوئے گا، نماز عصر پڑھدا ہوئے گا، جنت دے اندر ایک ایک دن دے اندر انہاں 2 نمازاں دی وجہ تو اللہ دا 2 مرتبہ دیدار ہوئے گا۔
اے نماز فجر تے نماز عصر پڑھن دی وجہ تو اللہ دی جنت دے اندر دو مرتبہ دیدار ہوئے گا. جڑا یہ دو نمازاں پڑھدا رہے ہے وہ میرے بھائی بڑی فضیلت ہے نماز فجر دی, بڑی اہمیت ہے نماز فجر دی. اے ویکھو نا عصر دی, اے ویکھو نا ہن اج جمعے دا دن ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جمعے دے دن دے اندر ایک ایسی گھڑی ہے, ایک ایسا وقت ہے جس وقت جو بھی دعا تسی منگو گے اللہ تہاڈی دعا نو رد نہیں کرے گا, اللہ تانوں ضرور عطا کرن گے. تے بعض علماء نے لکھیا جمعے دے دوران دے اندر ہی گھڑی ہوندی ہے, لیکن جو صحیح اور راجح قول ہے وہ دے مطابق علماء لکھدے نے عصر تو بعد مغرب تو پہلے دا وقت, مغرب تو پہلے دا ٹائم جمعے والے دن عصر دی نماز تو بعد مغرب تو پہلے دا وقت جیڑا ہے یہ ایسا وقت ہے وہ گھڑی ہے جدے اندر جیڑی بھی دعا کرو گے اللہ کدے رد ہی نہیں کرے گا. یہ کیڑا ٹائم ہے نماز عصر تو بعد دا, یہ مغرب تو پہلے دا وقت ہے. آؤ میرے بھائی اللہ کو دعا کرنے آ, اللہ ساڈیاں آج تو پہلے ساڈی زندگی دیاں جنیاں اثر ضائع ہو گئیاں جاسی کویلے پڑھیاں ویلے نال پڑھیاں اللہ ساریاں قبول کر لے. جے اسی نہیں پڑھ سکے اللہ اسی پکی توبہ کرنے آ سانو معاف کر دے. اللہ ساڈی انہاں نماز عصر دو نہیں بھی پڑھیاں اج ساڈی توبہ قبول کر کے انہاں نو نیکیاں دے اندر بدل دے. تے یا اللہ اسی تیرے بندے دعا کرنے آ اج تو بعد انشاءاللہ العظیم اسی نماز عصر بھی ضائع نہیں کرنی, اول وقت اندر پڑھنی ہے تے پھر نماز عصر نو اس فضیلت نال پڑھنا ہے. 10 خصوصیات میں تواڈے سامنے بیان کر دتیاں نے, نہیں یاد رہیاں, سی ڈی تواڈے سامنے باندھی پئی ہے, انہاں نے اپنے موبائل دے اندر لے کے سن کے پھر نماز عصر نو پڑھو آ کے, انشاءاللہ سرور آئے گا, مزہ آئے گا نماز عصر پڑھن دا. جدوں اے 10 خصوصیات تواڈے سامنے ہون گیاں کہ میں اے پڑھاں گا مینوں اے بھی انعام لب جائے گا, میں اس گناہ تو بھی بچ جاں گا, اے سنت بھی عمل ہو جائے گا, جہنم دی اگ میرے تے حرام ہو رہی ہے, جنت دا داخلہ میرے تے واجب ہو رہے ہے, اللہ دے دیدار مینوں مل رہے ہے, نبی پاک علیہ السلام دی سنت طریقے تے عمل ہو رہے ہے. انشاءاللہ العظیم سانو بڑا ہی دنیا دے اندر بھی مقام ملے گا, آخرت دے اندر اللہ دی عدالت دے اندر بھی مقام ملے گا. کیوں اسی قرآن و حدیث تے عمل کرنا ہے, قرآن و حدیث سے عمل کر کے نماز عصر دی پابندی کرنی ہے. اے نہیں کہ باقی چارے ہی چھڑ دینیاں نے, اسی نماز عصر ہی کلی پڑھنی ہے, نہیں 5 بھی نال ہی پڑھنیاں نے, باقی 4 بھی پڑھنیاں نے, نماز عصر نو بھی پڑھنا ہے. اللہ کو دعا کرنے آ اللہ تعالیٰ سانو نماز عصر دا پابند بنائے, اللہ پاک سانو 5 وقت دا نمازی بنائے, اللہ پاک ساڈے گھر والیاں نو, بیوی بچیاں نو, ماں باپ نو, سبنا نو 5 ٹائم دا نمازی بنائے, اور اللہ پاک سانو نماز عصر تے ہمیشگی اختیار کرم دی توفیق عطا فرمائے, اور عصر دے وقت دی اللہ پاک سانو قدر نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.